اور اللہ دی رضا تے راضی رہن والیاں نے ایویں او دی خوشنودیاں حاصل نہیں کر لئیاں، کچھ کر کے دکھایا۔ ان جانثاراں چوں میں فردن چند جانثاران پیغمبر دا تذکرہ سابقہ خطبات جمعہ دے اندر کر چکا۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میرا دل چاہتا ہے کہ میں آمینہ دے لال علیہ السلام دے اس جانثار اس وفادار اور اس پروانے دا تذکرہ کرا کہ جن نے اپنی زندگی دا آرام نہیں دیکھیا، اپنے سکون نو ترجیح نہیں دیتی، بلکہ زبان تو اللہ دی توحید دا اگر اعلان کر دیتا اور صاحب قرآن علیہ السلام دی سنت شریعت دا دم پر لیا تو پھر بڑی تو بڑی طاقت، بڑے تو بڑا جبر، بہت بڑی تو بڑی آزمائش اور پریشانی اس جبل استقامت نو اپنی جگہ تو ہلا نہیں سکی۔ اے ہستی مقدس جنہاں نو سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ کہا جاندہ ہے۔ حضرت بلال حبشی النسل نے اور آمینہ دے لال علیہ السلام نے فرمایا کہ حبشیاں چوں سب تو پہلا مسلمان بلال رضی اللہ تعالی عنہ، حبشیاں چوں یعنی حبشی نسل چوں سب تو پہلا آقا دا کلمہ پڑھن والا او پیارا بلال ہے۔ اور میرا اے ایمان ہے کہ قیامت دیاں دیواراں تک جننے بھی حبشی النسل لوگ ایمان لے آندے رہن گے، میرے بلال نو برابر دا او دے ثواب ملدا رہے گا۔ بلالوں نے کہ 7 صحابہ جنہ ابتدا دے اندر اسلام قبول کیتا اور نہ 7 چوں ایک نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ، اور کون بلال نے؟ جنہ دے باپ دا نام ربا ہے، را با الف اور ہا ربا، اینا دی کنیت ابو عبداللہ
اور حضرت بلال دی والدہ دا نام حمام ہے۔ اللہ اللہ او بلال جنہاں نو مؤذن مصطفیٰ کہا جاندا ہے، جنہاں نو کعبے دے اندر ہی نہیں کعبے دی چھت تے اذان کہن دا اللہ نے موقع نصیب فرمایا۔ اور کون بلال نے؟ جنہاں نو اللہ نے اے شان، اے وقار، اے مرتبہ عطا فرمایا کہ اللہ ذوالجلال نے مؤذنہ دا سردار میرے بلال نو بنا دیتا، رضی اللہ تعالی عنہ۔ میرے بھائیو، میرے برادر، آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کر لو۔ میں تے سمجھنا یہی او لوگ نے، یہی او جانثاران پیمبر نے کہ جنہ دے بارے اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد علیہ السلام، اعلان فرما دیو نا، اللہ دا قرآن گواہیاں دے رہا، فرمایا قال اللہ ھذا یوم ینفع الصادقین صدقہم لہم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا، خالدین فیہا ابدا، خالدین فیہا ابدا۔ اللہ ذوالجلال فرماندے نے قیامت دے دن انہاں لوگانو اللہ ذوالجلال دی توفیق دے نال انہاں دے سچ بولن دی وجہ تو، کیونکہ انہاں نے کدی بھی دوغلی پالیسی اپنائی، انہاں دی خوبی اے وے انہاں نے جو اپنی زبان تو کہہ دیتا ہے وہی اپنے دل وچ رکھ لے آئے، یعنی جو انہاں دے دل وچ وہی انہاں دی زبان تے وے، اندر ہور تے باہر ہور، اے نبی دے صحابہ دی صفت نہیں۔ اس واسطے میرے بھائیو، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام آپ دی اپنی خوبی بھی اے وے، میرے آقا جو زبان تو فرمان دے وہی اپنے عمل تو ثابت کر کے دکھا دے، اور آپ دے صحابہ دی خوبی بھی اے وے جو اپنی زبان تو کہہ دیں دے وہی اپنے عمل تو ثابت کر کے دکھا دیں دے۔ انہاں دی بھی خوبی اے وے، انہاں دی بھی تعریف اے وے۔ میرے بھائیو، میرے برادر، ویکھو ذرا انہاں اللہ والے دیاں خوبیاں، انہاں نے اپنیاں زباناں تو آکھیا ربنا اللہ، اندر دی آواز کٹ کر کچھ سمجھ آؤں دے کسی، انہاں نے اپنیاں زباناں تو کہا ربنا اللہ، کہ ساڈا رب اللہ ہے، بولو ساڈا رب، انہاں اپنیاں زباناں تو آکھیا ساڈا رب اللہ ہے، پھر ایدے تے پکے ہو گئے، ایسے پکے ہوئے، ایسے پختہ ہوئے، بڑیاں بڑیاں اندھیریاں، بڑے بڑے ظلم و ستم دے پہاڑ بھی انہاں نو اپنی جگہ تو متزلزل نہیں جے کر سکے، انہاں نے اپنیاں زباناں تو آکھیا ربنا اللہ ثم
استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. انہاں نے اپنی زبانوں تو ربون اللہ کیا یعنی ساڈا رب اللہ ہے، پھر او دے تے پکے ہو گئے، او دے تے پختہ ہو گئے. ثم استقاموا، اللہ فرماندے نے پھر انہاں لوگاں واسطے ساڈا پیغام ہے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا، کہ جدوں انہاں کول اللہ دی طرفوں موت دے فرشتے آ جاندے نے، اللہ دی طرفوں انہاں کول فرشتہ اجل آ جاندا ہے، آ کے انہاں نو پیغام دیندے نے، انہاں نو آ کے خوشخبریاں دیندے نے. فلا خوف علیہم فلا خوف علیہم، ایتھے فرمایا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا. اور قرآن دے دوسرے مقام ارشاد فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. اللہ فرماندے نے غم نہ کھاؤ ڈریا جے میں ساڈیاں رحمتاں دا تواڈے نال ہی آسرا تے سہارا ہوئے گا. میں قربان جاواں اوناں ہی جانثاراں چوں اوناں ہی فرما برداراں چوں نبی دے انہاں ہی خوشخبریاں سنن والے پروانیاں چوں. پروانے تے نبی دے بڑے بڑے نے، اللہ ذوالجلال نے بڑیاں بڑیاں نو شاناں تے عظمتاں عطا فرمائیاں نے، جنہاں نو پیغام سنایا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. اور ایسے ہی وہ خوش نصیب نے جدو اللہ دے فرشتے آ جاندے نے، فرشتہ اجل آ جاندا، ملک الموت آ جاندا، اللہ ذوالجلال دا پیغام آ کے سناندا ہے تے نال آندے نے یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. ایک بلال نے رضی اللہ تعالی عنہ، اور بلال او نے کہ جنہاں نو اللہ ذوالجلال نے سارے قیامت تک دے آن والے مؤذنہ دا سردار بنا دیتا، اور اذان کہن والا ایک اتنا خوش نصیب بندہ جنہوں اذان کہن دی توفیق مل جائے، اللہ دی توحید دے نکارے کھڑکان دا موقع مل جائے، اللہ ذوالجلال دا پیغام اور آمینہ دے لال علیہ السلام دی رسالت دیاں گواہیاں دین دا موقع مل جائے، اور اے دینا بڑی خوش نصیبی کی ہے. اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اذان آندا
مؤذن دی جتوں تک آواز جائے گی اوتھوں دی جگہ دے کینکر بھی قیامت دے دن ایدیاں گواہیاں دین والے بن جائیں گے قیامت دے دن جتوں جتوں تک مؤذن دی آواز جائے گی اے زمین دے کنکر زمین دے ٹکڑے اس بندے دیاں گواہیاں اللہ دے دربار دے اندر پیش کرنگے اور جگہ دے پیر علیہ السلام نے یہ بھی فرمایا فرماندے نے قیامت دے دن مؤذنہ دیاں گردنا سب تو لمبیاں ہون گیا سب تو اچھیاں ہون گیا کی معنی ہے اللہ ذوالجلال انہوں میدان محشر دے اندر بڑا اچھا مرتبہ تے مقام عطا فرما دے اے او مؤذنہ دی جماعت میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مؤذن بندہ قیامت دے دن جدوں قبر چوں اٹھے گا تے اذان آندا ہی اٹھے گا قیامت دے دن قبر چوں اٹھایا جائے گا مؤذن اللہ دی توحید نکارے کھڑکان دیں اٹھایا جائے گا اور مؤذن دی شان کی ایدہ وقار تے ایدہ منصب کی میرے آقا علیہ السلام دے کول ایک آن والا بندہ آیا آکے عرض کردہ اللہ دے پیارے پیغمبر جی منوں کوئی ایسا عمل دسو میں جدے تے عمل کر کے سونیا جنت وچ جا سکا وہاں نبی دے او جان سارو آقا دے پیروکارو نبی دے تابعدارو ایک کوئی لگن لگی ہے ایک کوئی فکر لگی ہے سانو تے ایک کوئی فکر لگی ہے نا دنیا دا مال کی میں اکٹھا ہو سکتا حلال طریقے نہ ہو جائے حرام طریقے نہ ہو جائے جائز طریقے نہ ہوئے نجائز طریقے نال ہوئے غریباں دا مال مل جائے یتیماں دا مال مل جائے مسکیناں دا مال مل جائے ضرورت منداں دا مال مل جائے اور جدہ مل جائے جتھوں مل جائے جی میں مل جائے سانو تے کوئی پرواہ نہیں سانو تے ایوے کہ رات و رات امیر ہو جانا چاہیے دائے اللہ ذوالجلال دی قسم ہے نبی دے ساتھیانو ایک کوئی فکر لگی ہے کہ رب دے جنت وچ کیویں جایا جا سکدا ہے آکے عرض کردہ سونے منوں کوئی ایسا عمل دسو میں جیڑا کرن اللہ منوں جنت دا داخلہ نصیب فرما دین تے جگہ دے پیر علیہ السلام فرما دین اور پوچھن والے ساتھیا مؤذن بن جا کی بن جا مؤذن بن جا اذان کیا کر اللہ تینو ایدی برکت نال اپنے جنت دا داخلہ عطا کر دیں گے آندہ سونے نبیہ میرے تے انی طاقت نہیں انی میرے تے ہمت نہیں اللہ دے نبی جی میں ایڈی ڈاڈی ڈیوٹی نہیں دے سکدا میرے آقا فرما دے نے ساتھیا مؤذن نہیں تے پھر امام بن جا پھر جماعت کروایا کر عرض کردہ سونیا اے بھی کم میرے واسطے بڑا ہی مشکل مسئلہ تے میرے آقا علیہ السلام فرما دینے اذان بھی نہیں کہہ سکتا جماعت بھی نہیں کرا سکتا یعنی مؤذن بھی نہیں امام بھی نہیں تے پھر امام دے بالکل پیچھے کھلو کے ہر نماز ادا کریا کر اللہ تیرے اس عمل دی برکت نال تینو اپنا جنت عطا کر دیں گے اسی دی ان کوشش کرنے ہیں نا امام دے پیچھے عمل تے کھلون دے ہی نہیں اور ویسے بھی امام دے پیچھے انہوں ہی کھلونا چاہیے دا کہ جدی شکل و صورت نبی دی سنت دے مطابق ہوئے منہ تے چہرے تے داڑھی ہوئے پھبدا ہوئے جچدا ہوئے اور ویسے بھی انسان ہے نا اور جے امام نو ہی پیچھے ہٹن دی لوڑ پہ جائے تے پھر مسنت تے کم از کم بیچارہ کھڑا ہون والا ہوئے جیڑے اس قابل نے
او مسلے دے قریب اونج نہیں آوندے تے جڑے مسلے دے قریب بیٹھن والے نے انہاں دے اونج چہرے سنت دے مطابق نہیں ہوندے اللہ کرے کہ اماماں دیاں بھی تے مقتدیاں دیاں بھی جیڑیاں خامیاں نے اللہ ساریاں دیاں دور فرما اللہ میرے بھائیو میرے برادر آؤ ذرا غور فرما لو اے او مؤذن ہے کہ جنوں اللہ دے پاک پیغمبر نے اے وقار اے مقام اے شان سے اے عظمت عطا فرمائی ہے سبحان اللہ اور نہ مؤذنہ جو ایک پیارے بلال نے رضی اللہ تعالی عنہ یار کون بلال جدوں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اعلان نبوت فرمایا اجے دور دور تک اسلام دیا تمہ نہیں پیا اجے میرے آقا علیہ السلام نے عام تبلیغ دا آغاز نہیں فرمایا اجے چیدہ لوگانو اسلام دی دعوت دیتی جا رہی ہے یعنی خفیہ طریقے دے نال لوگانو اسلام دی طرف مائل کیتا جا رہا ہے ابو بکر صدیق آگا نے رضی اللہ تعالی ابو بکر مسلمان ہو چکے ہیں اور سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے بھی اسلام لے آ چکے ہیں یعنی حضرت علی ویسے تے تھوڑی عمر سی آمینہ دے لال دے کار رہندے سن آپ دی پرورش دے اندر علی المرتضی سن اس ناتے نال میرے آقا نے جدو اعلان نبوت فرمایا ابو بکر مسلمان ہو گیا میرے پیغمبر دی زوجہ محترمہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دائرہ اسلام سے داخل ہو جاندیاں نے علی المرتضی اسلام لے آئے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اسلام لے آئے نے اور انہا ابتدائی جماعتی ساتھیاں چو ایک ساتھی میرے پیغمبر دے بلال بھی نے کہ جنہ دے کنہ تک آواز پہنچی ہے لا الہ الا اللہ اللہ میں قربان جاواں بلال تیریاں عظمتاں تو میں صدقے جاواں بلال تیریاں شاناں تو لاکھ وار میں اپنی جان قربان کر دیاں بلال تیریاں انہاں ارادیاں تو جنہ پکیاں ارادیاں نال تو دائرہ اسلام دے اندر داخل ہویا ہے او پیارے بلال نے کن وچ آواز شہادت والی پہ گئی ہے تے نہ سمجھیا ہن موقع مل گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیا خدمتاں دے اندر آپ دیاں تابعداریاں دے اندر اپنی زندگی گزار لینی چاہیے دیئے حضرت بلال پڑھ لیندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ میرے پاک پیغمبر علیہ السلام جدو اعلان نبوت فرمایا انج غار دے اندر آقا تشریف لے جایا کر دے سن جس غار دے اندر میرے آقا کول جبریل ابتدائی وحی لا کے آیا آقا علیہ السلام دی عادت مبارک آئے سی میرے آقا غار دے اندر تشریف لا جاندے اپنے کھان پین دا سامان بھی لا جاندے نبوت تو پہلے اوتھے بہ کے اللہ اللہ کر دے ان بعد مفسرین آندے نے کہ او جڑی آپ عبادت کر دے سن او کی سی او عبادت اے سی آپ زمین و آسمان دے اندر غور و فکر کر دے سوچی پہ جاندے آسمان بنائے تے کنے بنائے زمینہ بنائیاں تے کنے بنائیاں سورج چن چاڑے آتے کنے چاڑیا
اے دریاواں تے سمندراں دیاں لہراں اے بنائیاں تے کس داتا کس مالک نے بنائیاں اینا چیزاں وچ میرے آقا غور و فکر کردے رہندے سن تے اوتھے اللہ ذوالجلال نے وحی نازل فرمائی اجے ابتدائے اسلام نا میں تے ایک سیرت دی کتاب چ پڑھ رہا سا میرے آقا علیہ السلام ایک دن غار دے اندر تشریف فرمان بلال امیہ دیاں غلامیاں چ زندگی گزاردا پیا بکریاں چاردائے پیا تے میرے آقا علیہ السلام انج غار چوں باہر نکلے آپ نو ضرورت محسوس ہوئی آپ فرماندے نے او غلام ذرا گل سن اج اجے او ویلا ہے نہ بلال نو محمد کریم جان دے نے نہ محمد مصطفیٰ نو بلال جان دے نے لیکن اللہ نے ایسیاں دوستیاں گوڑیاں بنا دیتیاں نے پھر بلال میرے نبی دا پروانہ ہی بن گیا آپ نے آوازاں ماریاں اے بلال اے غلام آنا گل سن لے بلال آئے میرے آقا علیہ السلام فرماندے نے امیہ دا غلام ہے ہاں ہاں جی میں امیہ دا غلام ہے آپ فرماندے نے انج کرنا کسے بکری دا دودھ دی چوکے پھیلا دے عرض کردہ سونے اے سرکار اے مینو آرڈر دین والے ہو میں جاندا تے نہیں تسی کون پر ایک گل سنو نا اینا بکریاں چو کوئی بکری دودھ دین والی کوئی بکری دودھ دین والی نہیں میرے آقا فرما دینے اچھا انج کر آجیڑی ہولی جی بکری ہے انہوں ذرا میرے کو لے آنا تے جے اجازت دے چھڑے میں ایدہ ہی دودھ چولما آندہ جناب تے دودھ دین دے قابل نہیں آپ فرما دینے تو اجازت دے آندہ جناب میرے والوں اجازت دی کیڑی گل ہے جدوں دودھ دین دی نہیں تے میری اجازت نہ اجازت دا مسئلہ کی ہے چوئی جان دی جیتے چولا میرے آقا علیہ السلام نے برتن پکڑیا بکری دے تھنا نو ہاتھ لایا تے بکری دے تھن دودھ ہو جان دے اللہ اللہ بلال آندا میں اودن تو لے کے ہی پریشان ہو گیا عجیب جہا بندہ ویکھیا عظیم انسان ویکھیا انج دا منظر میں اج تو پہلا تے کتے نہیں ویکھیا پر اینی دیر نو میرے نبی دیاں دعوتاں پھیل دیاں عام ہوندیاں جا رہیاں نے پھر گل نکل دی بلال دے کنا تک بھی پہنچ گئی بلال نے فوری طور تے سارا واقعہ اپنے ذہن دے اندر دہرایا کہنے لگا اپنے آپنو او بلال جیڑا ایڈا اعلیٰ انسان ہے او واقعی اللہ دا سچا نبی ہے لہذا پڑھ لینا چاہیے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ کلمہ پڑھ لیندے نے اسلام دے دائرے چ داخل ہو جاندے نے تے اے ہن بلال بھی ایمان ایسا لا کے آیا ہے اور ایمان تے اور بھی لوگ لے آئے نے اللہ نو انہاں دا ایمان بھی بڑا پسند ہے پر ایمان نے آ بلال نے تے حد کر چھڑی ہے ہن دل وچ گل رہ ہی نہیں گئی امیہ دے کول جا کے آندے نے امیہ ایک گل سن میں پڑھ لے اشہد اللہ الہ امیہ او بلال غلامیاں میریاں وچ رہنا ہے دتا میرا کھانا ہے بلال میں تینو روزی دینا روٹی دینا وا بلال میریاں غلامیاں چرا کے اوراں دے کلمے پڑھن لگ پیا ہے بلال یاد رکھی میں مار مار کے جانوں مکا دیاں گا مٹا دیاں گا ختم کر دیاں گا ورنہ تینو یہ کلمہ چھڑنا پیا گا بلال آندے نے امیہ ایویں تیرے دل وچ بھلیکھے پیا گئے نے ہن جڑے زبان تے کلمہ جاری ہو چکے ہٹ سکدا
ہٹ نہیں سکدا اے زبان تے کلمہ نبی دا جاری ہو گیا ایسا تے نہیں نہ ہن کلمہ چھڈ دیواں بلال رضی اللہ تعالی عنہ اور اونچی آواز نال اللہ دی توحید نکارے کھڑکا رہے نے امیہ نو غصہ چڑھ جاندا ہے امیہ بے ایمان نے امیہ نے اپنے حواریاں نو اپنے جلاداں نو اپنے ملازماں نو اپنے نوکراں نو انہاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں آندا بلال نو مارو اینو کٹو تاکہ محمد نو چھڈ جائے صلی اللہ علیہ وسلم اور میرے بلال نو انہاں ماراں دا اثر نہیں ہو رہا اس بے ایمان نو اج بھی تسکین نہیں ہوئی انہیں آپ ڈانگ پھڑ لئیے آپ مارن لگ پیا میرے بلال نو ایتھے ہی بس نہیں کی تھی انج زمین تے بل دے آگ دے انگارے لٹا کے بل دے آگ دے انگارے پا کے اتے میرے بلال نو ننگیاں کر کے لٹا دیتا جاندا ہے سینے تے پاری پتھر رکھ دیتا جاندا ہے اللہ ذوالجلال دی قسم ہے بلال دے جسم چو پر چربی پگھل پگھل گئے انہاں کوئلیاں نو بجھا دیندی ہے پر زبان تے کوئی طرح نہ اللہ احد اللہ احد اللہ احد اللہ ایک کوئی ہے اللہ ایک کوئی ہے ایک دن ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انج کولوں دی گزرے بلال دیاں آپ فرما دینے بلال یار ہولی پڑھ لیا کر اچھی اچھی آوازہ نکالنا انہا بیمانہ نو اور غصہ چڑھ جاندہ انہا نو اور تپش آ جاندی ہے بلال ذرا ہولی پڑھ لیا کر اجے اچھی پڑھن دے بڑے بیلے بہنے ساری زندگی اللہ دی توحید ترانے گاندے آ رہنا ہولی پڑھ لینا بلال اجے اسلام نو قلبہ میسر نہیں آیا اجے فوج اتنی زیادہ نہیں انہا دشمنان دا انہا باریاں دا مقابلہ کیتا جا سکے بلال فرماندے نے ہاں گل کسی حد تک تو اڈی ٹھیک ہے بلال نے اپنی آواز نو ذرا پست کر لیا نیمہ کر لیا ہے تھوڑا جا وقت گزریا میرے پیارے صدیق پھر بلال دے کولوں دی لنگے اور میاں ڈانگا مار دا بیا تے بلال اچھی اچھی کہہ رہے اللہ احد میرے پیارے صدیق فرماندے نے بلال تینو آکھے اسین ذرا ہولی پڑھ لیا کر آہستہ پڑھ لیا کر اے دشمن زیادہ ناراض ہو جاندے نے میرے پیارے بلال نے جواب دیتا آندے نے ابو بکر میں کوشش تے بڑی کیتی ہے ہولی پڑھن دی اے ابو بکر ہولی پڑھن دا مزہ ہی نہیں آندا جویں جویں ماراں پیندیاں نے جویں جویں ڈانگاں بجدیاں نے جویں جویں مینوں اگ تے لٹاندے نے میرے سینے تے پتھر رکھ دے نے ابو بکر اوویں اوویں میرا ایمان اور زیادہ ہوندا جاندا ہے وہ ایمان تے ایدا نام ہے اساں تے ایویں جناب مسلمان ہو کے مسلمانی نو داغ لایا اللہ کرے کہ اسی صحیح معنی وچ مسلمان بن جائیں اسلام دی خاطر اپنا وطن اسلام دی خاطر اپنی برادری اسلام دی خاطر اپنی رشتہ داریاں اسلام دی خاطر اپنی یاریاں یہ سب کچھ لٹانا پیندا اور جاؤ اس کیا گزرے دور دے اندر بھی ایسے لوگ موجود نے کہ جنہاں نے نہ اپنا وطن دیکھیا نہ اپنی برادری ویکھی نہ اپنے رشتہ داریاں ویکھیاں اپنی جان تک قربان کر دیتی اللہ دی توحید دا اعلان کرن تو باز نہ آئے اور جاؤ اس دور دی اندر نظرہ مارو فلسطین دی اندر بسنے والا شیخ احمد یاسین اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل خدا دی قسم
جسم تو معذور، اکھاں تو معذور، تے پوری اسرائیل دی حکومت او دے کولوں ڈرن نہیں، اور سرکاری سطح تے او دے قتل دے منصوبے بنائے گئے، اور اخبارات نے لکھیا کہ اسرائیل دے وزیر اعظم نے انہاں نو شہید کرن واسطے جیڑا منصوبہ بنایا وہ بھی آپ نگرانی کیتی ہے، اور ایک معذور کو لو اتنی بڑی طاقت ڈر رہی ہے، خائف ہے۔ رب نے کدھر یادی کے سمے اگر ہر مومن، ہر مسلمان بندہ اپنے سینے دی اندر او ایمان پیدا کر لے، کفر دی کوئی طاقت تواڈے سامنے نہیں ٹھہر سکے، لیکن ضرورت ہے اپنے اندر او جذبہ پیدا کرن دی، ضرورت ہے اپنے اندر او ایمان پیدا کرن دی۔ اللہ کرے کہ اسی صحیح معنی اچ مومن تے مسلمان بن۔ پیارے بلال مارا کھانڈا نے تے فرماندے نے اے ابو بکر کوشش تے بڑی کیتی ہے، میں آہستہ آہستہ پڑھ لاں لیکن مزہ نہیں آندا، سکون نہیں آندا، چین نہیں آندا۔ ابو بکر میں جنہ اچھی پڑھنا وا اونا ایمان ہور ودا جاندا ہے۔ میرے پیارے صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اوے امیہ کہ ظالمہ کنہ کو اس غریب تے ظلم ٹھائے گا، کنیا کو سیاتیاں کرے گا، کنہ کو مارے کٹے گا، نہ اس غریب تے سیاتیاں کر۔ تے اے بے ایمان اگوں غصے وچ کہن لگا اور تو بڑا بڑا ہمدرد بن کے آیا، بڑا خیر خواہ بن کے آیا۔ ابو بکر جے تینوں اے دے نال اینا ہی پیار ہے، اینو خرید لے تے آزاد کر لے یا اپنا غلام بنا لے۔ انہوں تے ایسی نا بلال نو کون خریدے گا؟ آکھیا کردا سی آندا سی بلال تینوں تے چند ٹکیاں چ خریدن لئی تیار کوئی نہیں۔ اج نو آندے نے نا او جی فلانا تے روٹیوں بھی مہنگا، اور بلال تینوں تے روٹی بدلے بھی خریدن واسطے تیار کوئی نہیں۔ پر اس بے ایمان نو کی پتہ بلال دا مل امیہ نہیں جاندا، بلال دا مل جاندا یا عرش والا خدا جاندا یا مدینے والا مصطفیٰ جاندا ہے۔ بلال دیاں قیمتاں، بلال دا مل کون جانے؟ امیہ کہن لگا ابو بکر اینو خرید لینا، آپ اپنا غلام بنا لے۔ ابو بکر صدیق دا سودا ہون لگا۔ آج تواڈیاں منڈیاں دے اندر ڈنگراں جانوراں دے سودے ہوندے نے، اس دور دے اندر انسانیت دی تذلیل اینی ہے، انساناں دے سودے، عورتاں دے سودے، لونڈیاں دے سودے، مرداں دے سودے، غلاماں دے سودے۔ آندا بلال سودا کر لے۔ ہاں ہاں سودا کی کرنا ہے؟ امیہ دس کیویں دے گا؟ ابو بکر نو ڈیمانڈ جیڑی کیتی تے جیڑا سودا ہویا میرے بلال دا 7 اوکیے یعنی 23 تولے سونا۔ کنے تولے؟ 23 تولے سونا تے ایک غلام دے کے ابو بکر نے حضرت بلال نو آزاد کروان دا ارادہ کیتا۔ امیہ نال سودا ہو رہا ہے، امیہ نال گل بات چل رہی ہے۔ حضرت ابو بکر آندے نے امیہ او میرا فلاں غلام جیڑا ہے بڑا خوبصورت ہے، بڑا سونا ہے، بڑا خوب رو ہے، حسن و جمال دا پیکر ہے۔ امیہ او غلام تو للہ اے بلال منو دے دے۔ امیہ کہن لگا ابو بکر والا ایڈا سونا غلام مینو تو کتھے دین لگا؟ تے میرے پیارے صدیق فرماندے نے امیہ میرے تیرے غلام دا فرق بڑا ہے، میرا غلام اے رنگ دا چٹا ہے پر دل کالا ہے۔
میرا غلام اے رنگ دا چٹا پر دل دا کالا ہے، او میاں تیرا غلام دل دا چٹا پر رنگ دا کالا ہے، او میاں رنگ دا چٹا لے کے مینوں دل دا چٹا دے دے، اس رنگ دا کی فائدہ جڑا جہنم وچ سڑدا ہوئے، اور دعا کریا کر اللہ ساڈے دل صاف فرما چھڑے۔ ظاہری حسن و جمال دے کی فائدے، ظاہری اے جناب ساڈے عیش و آرام انہاں دے کی فائدے جے دل ہی صاف نہیں نا۔ اللہ اللہ بلال نو خرید لیا گیا، بلال نو ابو بکر نے حاصل کر لیا، آقا دے کول چلے گئے، عرض کردے نے سونیا میں بلال نو خریداندا ہے، میرے آقا تبسم تبسم فرماندے نے، آپ فرماندے نے یار ابو بکر مینوں دسیاں بلال نو آزاد کرنے وچ میں بھی حصہ پا دیندا۔ اللہ اللہ اور میاں دیاں غلامیاں کتے مارا پہن ڈیاں نے، پتھر وجن ڈانے، تتیاں ریتاں تے لٹایا جا رہا، زبان تے ایک کوئی ترانہ اللہ احد، اور امیہ پہ کہندہ اندن کہندہ امیہ تینوں مل لے آیا میں، کہندہ امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں، ہو گیا ہے مومن آج پتہ اے پایا میں، پڑھ لے آئی کلمہ دلوں احمد سردار بلال مر جائے گا، چھڑ پرا کیڑے کھڑے بہ گیا، بلال نے بڑا ہی پیارا جواب دیتا، فرماندے نے او میاں اے پوج پوج بت ساری عمر لنگا لئی، پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بیگانے ہو کے میں عمر گوا لئی، شکر خدا دا دولت، شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی، پڑھ لیا اے کلمہ مکی مدنی سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اینا بیمانہ نے، اینا چلاداں تے اینا ظالماں نے بلال دیاں لتاں نو رسیاں باگے اج مکے دیاں گلیاں کسیٹ رہنے، اور حال کیے ریت تے پتھراں اتے اے پھرن کسیٹ دے، ریت تے پتھراں اتے اے پھرن کسیٹ دے، جسم تے داغ پا گیا جی میں پھول نے چھیٹ دے، درد مند پہ ویخ اکیاں میٹ دے، ترس نہ کھاوے ہرگز اے ٹولا کفار دا نام محمد والا علیہ السلام۔ میرے آقا علیہ السلام دیاں تابعداریاں ایسیاں نصیب ہوئیاں، پھر بلال دے کلمہ پڑھن دے، آہد آہد دے ترانے پڑھن دے، تتیاں ریتاں تے لیٹن دے، بلدیاں انگاریاں تے اپنیاں چربیاں پگلان دے، بلال دے اللہ نے مول پا کے دکھا دیتے نے، آنکھوں گے مول کی پیا بلال دا، اللہ اللہ آمینہ دلال جناب محمد
علیہ الصلوۃ والسلام آپ تشریف لے آئے. آپ فرماندے نے بلال جی سونے محبوبہ بلال یار مینوں دس او کیڑا ایڈا وڈا عمل ہے جیڑا تو کرنا ہے, او کیڑی نیکی ہے جیڑی تو کرنا ہے. اللہ دے نبی جی گل کی ہے, وجہ کی ہے. آپ فرماندے نے بلال میں جنت دی سیر کر رہا سا, میرے اگے اگے قدماں دے چلن دی آواز آ رہی سی. میں پوچھیا جبریل آ میرے اگے اگے والا کون ہے؟ عرض کر دینے سونے نبیاں والا تواڈے اگے کون ہو سکدا؟ اے تواڈا خادم بلال ٹردا زمین تے وے تے جتیاں دے کھڑا کے رب دے جنتاں وچ آ رہے. آقا تواڈے تو اگے کون جنت اندر؟ اے خادم بلال زمین تے چل رہا, اے دے قدماں دی آہٹ اللہ دے جنت وچ آ رہی ہے. بلال او کیڑا عمل ہے جیڑا تو کرنا ہے؟ آندے نے سونیا اور تے مینوں یاد کوئی نہیں, میں جدوں وضو کرنا 2 رکعتاں ضرور ادا کرنا. جدوں وضو کرنا یعنی تحیت الوضو یا تحیت المسجد, میں جدوں وضو کرنا آقا سونے میں ادو ہی 2 رکعتاں ضرور ادا کرنا وا. میرے آقا فرماندے نے بلال شاید اے ہوئی تیری ادا رب نو منظور ہو گئی ہے, پیاری لگی ہے, تو زمین تے چلنا تیریاں جتیاں دا کھڑک جنت وچ جا. اور کون بلال رضی اللہ تعالی عنہ؟ قیامت دا دن ہوئے گا, محشر دا میدان لگا ہوئے گا, رب دی عدالت اندر یعنی محشر دے میدان وچ پیش ہوواں گے. نبی بھی پیش ہون گے, ولی بھی پیش ہون گے, نیک بندے بھی پیش ہون گے. اے میدان محشر دے اندر میں محمد بھی اپنی براق تے سوار ہو کے جاواں گا, تے میرا بلال ایک اونٹنی تے سوار ہو کے میدان محشر وچ جائے گا. تے اللہ ذوالجلال دی طرف آرڈر مل جائے گا, اعلان ہو جائے گا. آقا فرماندے نے اوتھے بلال نو حکم ہوئے گا, بلال میدان محشر وچ کھڑے ہو کے اذان کہہ دے. میدان محشر دے اندر بلال اذان کہہ دے. میدان محشر دے اندر اذان کہن دا اعزاز ملے گا, پیارے بلال نو ملے گا. اور لوگوں کون بلال نے؟ آمینہ بلال علیہ الصلوۃ والسلام دیے ساری عمر خدمتاں کرنے والے, اذاناں کہن والے, میرے آقا نو جگان والے. ایک سفر چ نا آقا بھی نے, صحابہ بھی نے, بلال بھی نال ہی نے. ایک جگہ تے حضور نے پڑاؤ ڈالیا, رات دا کافی سارا حصہ گزر چکا ہے, صحابہ بھی تھکے نے, اللہ دے پاک پیغمبر بھی تھکے نے. تے آپ فرماندے نے بھائی سون لگے ہیں, کتے ایسا نہ ہوئے نماز دا وقت گزر جائے. تے حضرت بلال آندے نے حضور میں جو ہے ماں اپنی شب بیداری تے کینا یقین سی حضرت بلال نو کہ میں تے ہر حال سے جگنا ہی جگنا ہے, میں اللہ دے نبی نو بھی جگاواں گا, آپ دے صحابہ نو بھی جگاواں گا. عرض کر دے نے حضور اے میری ڈیوٹی رہن دیو, میری ذمہ داری رہن دیو, میں تانوں جگا چھڑاں گا. آپ فرماندے نے بلال ویکھی حضور میں جاگ دے ہی ہیں, کوئی گل نہیں تسی آرام فرما لو. صحابہ بھی سو گئے, آقا بھی. بلال تھوڑی دیر ٹر دے پھر دے رہا, پھر سوچیا چلو کو ٹر پھر کے جاگنا ضروری ہے, تھکیا تے ہے ہی ہے. انج سواری بیٹھی سی او دے نال ہی ٹیک لا کے بیٹھ گیا تے بیٹھیا نیند آ گئی. کی آ گئی؟ نیند آ گئی. سورج چڑھ آیا تے سورج دیاں کرنا آمنہ دے لال دے چہرے تے پئیاں. میرے آقا جلدی نہ جاگے, یا بلال. بلال جلدی نہ اٹھے. جی آقا. بلال اے کی بنے ہیں, ایک ہی کیتا ہے. آندہ سونے جیڑی تانوں آ گئی او ہوئی مینوں.
نیند جیڑی تانوں آ گئی اوہی مینوں آ گئی۔ میرے آقا علیہ السلام نے ڈانٹیا نہیں، سمجھ گئے اے بھی تھکیا ٹوٹیا۔ آپ فرماندے نے تے شیطان دا زیادہ اثر، چلو یہ تو اگے چل کے نماز فجر ادا کرنے اور کون بلال جنوں مؤذن نبوی ہون دا اعزاز ملے۔ میرے آقا علیہ السلام مکہ فتح ہو گیا ہے، حضور علیہ السلام دے سامنے بڑے بڑے لیڈر، بڑے بڑے چودھری، بڑے بڑے سردار کھڑے نے۔ او سردار جڑے میرے پیغمبر دے دشمن، بلال دے دشمن، آپ فرماندے نے بلال جی اللہ دے نبی جی، بلال نہ کدی تینوں بیت اللہ اذان نہیں سی کہن دیتی۔ ہاں سونیا یہی گل ہے۔ آپ فرماندے نے انج کر اج بیت اللہ دی چھت تے چڑھ جا، بلال بیت اللہ دی چھت تے چڑھ جا، اللہ دی توحید دے نکارے کھڑکا دے، رب دی توحید دے آوازیں بلند کر دے۔ اور کون بلال؟ آقا دنیا تو رخصت فرما گیا میں۔ حضرت بلال غم دی شدت دے نال ارادہ کر لیا میں مدینہ چھڑ کے چلے جاواں۔ ابو بکر آئے آ کے ترلا پہ کر دے میں، اوے بلال اللہ دا واسطہ ہی یار بلال جے تے نبی دیاں جدائیاں دے زخم تازہ میں، بلال نہ چھڑ کے جائیں اور نبی دے آبانگے اجے نبی دے زخم تازہ میں تے نبی دیاں جدائیاں نہیں بھلا سکے۔ بلال نہ چھڑ کے جائیں۔ حضرت بلال نے ایک گل بڑی کی دی، آندے نے ابو بکر میں تیرا احسان مند ہوں، میں امیہ دیاں غلامی اندر مارا دس مینوں ڈانگاں وج دیاں سن، مینوں تتیاں ریتاں تے لٹان دے سن۔ ابو بکر اللہ تینوں جزائے خیر دے وے، تو مینوں آزاد کروایا۔ پر ابو بکر ایک گل تے مینوں دس خاں، اپنی ذات لئی آزاد کروائے کہ اللہ دی رضا لئی آزاد کروائے۔ ابو بکر ایک گل تے مینوں سمجھا، جے تے اپنی ذات لئی آزاد کروائے تے ابو بکر غلام بندے اپنیاں کدوں مرضیاں کر سکتے نے۔ بلال میں تیرا غلام، میں ایک قدم بھی اپنی مرضی نال نہیں اٹھا سکتا۔ ابو بکر غلام بندے اپنیاں مرضیاں نہیں کر سکتے، جے اپنی ذات واسطے آزاد کروائے۔ ابو بکر میں ساری زندگی تیریاں غلامیاں چی گزار چھڑاں گا، پر ابو بکر جے اللہ دی رضا واسطے آزاد کروائے، اے ابو بکر پھر آزاد بندے اپنیاں مرضیاں دے مالک ہوندے نے۔ ابو بکر ہن اس مدینے چ میرا جی نہیں لگدا، جس مدینے چ مینوں آمینہ دا لال نظر نہ آئے۔ ابو بکر ترلے ہی کری جاندے نے، واسطے پائی جاندے نے، ہاڑے ہی پائی جاندے نے، بلال میری ذات رحم کر۔ بلال بڈھا ابو بکر مزید صدمے برداشت کرن دے قابل نہیں۔ اللہ اللہ اور بلال نو نبی دا مصلا خالی نظر آندا، مدتاں بیت گئیاں۔ ایک دن میرے بلال آئے، مدینہ طیبہ داخل ہوئے، سارے صحابہ دا جمکٹا بن گیا۔ آندے نے بلال آج نبی والی اذان ہی سنا دے، بلال آج نبی دے دور دی یاد ہی تازہ کر دے۔ آندے نے ساتھیوں بلال کو لو اذان نہیں آکھی جانی، بلال کو لو نہیں اذان آکھی جانی، نہ مینوں مجبور کرو۔ آندے نے بلال اذان سنا دے، ادھروں حسن تے حسین آ گیا، انج بلال دے موڈیاں نال بلال دی گردن دے اندر اپنی باواں پا لیاں۔ آندے نے بلال نہ
نانے والی اذان ہی سنا دے بلال اج نانے والی اذان سنا کے دلانو تسکین پہنچا دے کاموں کی والیو اردا گرد آن والے ساتھیو انج بلال بیٹھے نے صحابہ دے نے بلال حسن حسین دی تے کدی نبی بھی نہیں سی موڑی حسین انہاں دی تے آمینہ دے لال بھی من دے رہا بلال کھلو گئے محسن نبی دا کھلو گیا زبان تو ترانہ پڑھ دے اللہ اکبر مدینے چ کوہرام مچ جاندا ہے عورتاں اکٹھیاں ہو گئیاں مد صحابہ اکٹھے ہو گیا بلال آندے اللہ اکبر صحابہ دیاں چیخاں نکل گئیاں صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں او پرانیاں فلم آج دماغ وچ چل گئیاں نے پرانے منظر سامنے آ گیا نے پرانیاں یاداں سامنے آ گئیاں نے بلال پھر آندا اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ صحابہ رو رہے ہیں بلال رو رہے آئے اشہد ان محمد جدوں لفظ محمد تے پہنچے سامنے نبی دا مصلی خالی نظر آیا بلال اپنے آپ تے کنٹرول نہ رکھ سکے بے ہوش ہو کے زمین تے ڈگ پندے کون نبی دا بلال کہ جن نے ساری زندگی آقا دیاں خدمتاں درگزار دیتی اور اللہ نے ایسا صلہ بلال نو عطا فرمایا اور دنیا تے رہا تے نبی دے نال رہا کل جنت وچ بھی جائے گا تے نبی دے نال ہی جائے گا اس واسطے ساتھیو سانو بھی اپنا ایمان ایسا مضبوط بنا لینا چاہیے کہ بڑے تو بڑی پریشانی بڑیاں تو بڑیاں تکلیفات آزمائشاں ساڈا رستہ نہ روک سکن اللہ کو دعا ہے اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے صحیح مانے